الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على رسوله الكريم وعلى وأصحابه وأزواجه وبناته وإترته وعلماء ملته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا آمنت بالله صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما محبت نہ درود پاک پڑھئے الصلاۃ والسلام علیک یا حمد و ثنا تو بعد واجب الاحترام والا شان شوکت سلام حضرات علماء کرام نعت خوانان شیریں لسان حاضرین و سامعین حضرات السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اج دی اے محفل پاک جو کہ یار غار مصطفیٰ رازدار مصطفیٰ سسر مصطفیٰ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ دی یاد دے اندر خراج تحسین پیش کرنے دے واسطے تسی اور میں حاضر ہاں دعا فرماؤ رب العالمین صدقہ نبی پاک دے نلیل مبارکاں دا اللہ میرا تواڈا مل بیٹھنا میزبانہ دا اہتمام کرنا اللہ قبول فرما کے ذریعے نجات بنائی خطیب اہل سنت برادر طریقت حضرت علامہ مولانا قاری محمد عابد حسین نقشبندی صاحب خطیب جامع مسجد حاضہ آپ نے حکم فرمایا حکم دی تمیل کر دیا میں حاضر ہاں اسٹیج دے خطیب پاکستان مقرر دل پذیر حضرت علامہ مولانا الحافظ القاری محمد عبد القدوس نقشبندی صاحب آپ بھی تشریف فرمانے دیگر احباب بڑی محبت نال تسی تشریف فرماؤ اللہ کریم میرا تواڈا مل بیٹھنا قبول فرما کے ذریعے نجات بنائے انشاءاللہ میں کوشش کراں گا کہ جنہ وقت منو دتا گیا ہے انشاءاللہ اس وقت دی اندر رہ کے میں تاجدار صداقت دی بارگاہ دی اندر نظرانہ عقیدت پیش کرنے دی کوشش کراں گا بڑی توجہ دے نال گفتگو نو ذرا سماعت فرماؤ مسلک اہل سنت جماعت دا عقیدہ اور ایمان ہے تقریر شروع حضرات توجہ کرنا سنیاں دا عقیدہ تے ایمانے میں حضور دے سارے صحابہ شان والے انجھ نہیں محبت نال کہو سبحان اللہ مسجد نائے جامعہ مسجد غوثیہ پنڈ نارو کی ہے
تے ذکر تاجدار صداقت ہے. اور میں پڑھیا وہ بندہ بڑا نصیباں والا ہے جڑا بندہ چاہنا نا رب دی بارگاہ وچ میں عزت والا بنا. تے بزرگ کہندے نے وہ بندہ ابو بکر صدیق دا ذکر کرے اللہ عزتاں ادا فرما دے. سنیاں دا عقیدہ تے ایمان اے وے حضور دے سارے صحابہ شان والے نے، چاہے ابو بکر صدیق ہون، چاہے فاروق اعظم ہون، چاہے عثمان غنی ہون، چاہے مولا مرتضی ہون، سلیمان فارسی ہون، ابو ذر غفاری ہون، حضرت امیر معاویہ ہون. سنی الحمدللہ حضور دے سارے صحابہ دا تابعدار. حضرات توجہ کرنا، قریب نبی دے غلاموں صحابی اس کو کیا جاندہ ہے لغت دے تبار اندر جن نے ایمان دیاں نظران دے نال ودوہا چہرے والے آقا دی دید کی تھی ہوئے گی، جن نے ودوہا والے چہرے والے آقا دی زیارت کی تھی ہوئے گی، انہوں صحابی کیا جاندہ ہے. حضرات توجہ کرنا، قیامت تک ماں بڑے بڑے لال جمیں گی، قیامت تک بڑے بڑے غوث، بڑے بڑے کتب، بڑے بڑے عبدال، بڑے بڑے شیخ الحدیث تے شیخ القرآن دنیا دے ہونگے، پر قیامت تکران کوئی صحابی نہیں بن سکدا. او دی وجہ قرآن تے موجود ہے، کعبہ تے موجود ہے، پر صحابی نہیں بن سکدا. صحابی انہوں کیا جاندہ ہے جن نے ایمان دیاں نظران دے نال و دوہا چہرے والے آقا دی دید کی تھی. حضرات توجہ کرنا، پرانے بزرگ ملدے نے، علامہ عبدالقدوس صاحب پرانے بزرگ ملدے نے. کوئی آندہ جی میں وہ نصیبہ والا جنہیں حضور خواجہ خواجگاں شیخ الاسلام خواجہ قمر الدین سیالوی رحمت اللہ علیہ دی زیارت کی تھی ہے، اونا دی ہاتھے بیعت کی تھی ہے، اونا دے مگر نمازاں پڑھیاں نے. کوئی آندہ جی میں وہ نصیبہ والا جن نے تاجدار گولڑا پیر سید میر علی شاہ صاحب دی زیارت کی تھی ہے، اونا دی ہاتھے بیعت کی تھی ہے، اونا دے مگر نمازاں پڑھیاں نے. میرے والد گرامی فرماندے نے پتر پیر سارے بڑے سونے، پر میں وہ نصیبہ والا جن نے حضور شیر ربانی دی زیارت کی تھی ہے، اونا دی ہاتھے بیعت کی تھی ہے، اونا دے مگر نمازاں پڑھیاں نے. حضرات تیری میری مثال ہے اس حضور دے صحابی دا کی مقام ہوئے گا جن نے زیارت کی تھی ہوئے گی ودوہا چہرے والے دی، جن نے بیعت کی تھی ہوئے گی ید اللہ اے فوق ایدی ہم امام الانبیاء دے ہاتھے بیعت کی تھی ہوئے گی. اس حضور دے غلام دی کی شان ہوئے گی جن نے حضور نو ویک کے قرآن پڑھیا ہوئے گا، جن نے حضور دے مگر نمازہ پڑھیاں ہون گیاں، جن نے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں توجہ کرنا، جن نے جمعہ محمد مگر پڑھیا ہوئے گا، جدے سامنے قرآن نازل ہویا ہوئے گا. کدی مزمل دی چادر والے آقا نے اپنیاں زلفاں کھولیاں ہون گیاں، کدی حضور نے اپنیاں زلفاں نو تیل لایا ہوئے گا، کدی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے اپنے چہرے تو میرے آقا نے زلفاں نو پرا کیتا ہوئے گا تے رب نے قرآن بنایا ہوئے گا. جس صحابی تے سامنے حضور نے کھانا تناول کیتا تے اللہ نے قرآن بنایا، جس صحابی تے سامنے حضور نے ٹیک لائی تے اللہ نے قرآن بنایا، جس صحابی تے سامنے میرا نبی بن پھب کے بیٹھا تے اللہ نے قرآن بنایا، میرے نبی نے شادی کی تھی تے اللہ نے قرآن بنایا. او صحابی دا کی مقام ہے. الحمدللہ سنیوں اسی نبی دے گھر والے دے بھی غلاماں تے اسی حضور دے صحابہ دے بھی. نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، تاجدار صداقت سیدنا صدیق اکبر، علماء علیہ سنت. حضرات بڑی توجہ چھانا، نبی پاک دے غلاموں جن نے حضور دا کلمہ پڑھیا او بن گیا حضور دا صحابی. قیامت تک بڑے بڑے لال دنیا تے ہون گے، ماما بڑے بڑے لال جمن گیاں، کوئی صحابی نہیں بن سکدا. پتہ چلیا حضور نو تکنا کوئی معمولی عمل نہیں. اگر معمولی عمل ہوندہ تے کسے ضلع اندر، کسے ڈویژن اندر، پوری دنیا دے اندر قبلہ کوئی ایک بندہ ہی مقام صحابیت کو پہنچ جاندہ جی انہیاں نمازاں پڑھو، انہاں قرآن پڑھو، انہیں حج کرو، انہیں عمرے کرو تے بندہ مقام صحابیت کو پہنچ جائے گا.
پتہ چلیا اونی دیر بندہ صحابی نہیں بن سکدا جنی دیر دکرا ایمان دیاں نظران دے نال ودہا چہرے والے آقا دی دید نہ کرنا۔ حضور علیہ السلام نے فرمایا جنوں میں پسند کراں، توجہ حضرات، جنوں میں پسند کراں، سمجھدار بندے بیٹھے ہو۔ حضرت یعقوب علیہ السلام اللہ دے نبی نے اور آپ دا پتر جناب یوسف علیہ السلام بچھڑ گئے، 40 سال اللہ دے نبی یعقوب علیہ السلام پتر دی جدائی اندر روندے رہے، جدائی اندر رو رو کے اکھاں دی بنائی واپس ٹر گئی۔ یوسف علیہ السلام نے اپنا کرتا مبارک، اپنی قمیض مبارک دتی، جاؤ جا کے اپنے باپ دی اکھاں نو لاؤ رب بنائی واپس کر دے۔ جے کرتا انیاں شانہ والا ہے تے یوسف علیہ السلام دا بھی جڑا نبی، جڑا یعقوب علیہ السلام دا بھی جڑا نبی، اس نبی دا کی مقام؟ حضرات توجہ کرنا گیا ہو، امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں مولوی بیان کر دینے یار لوگاں یہ کتاب اندر بعد موجود ہے۔ جناب یونس علیہ السلام اللہ دے نبی مچھی دے پیٹ اندر 40 دن رہنے، توجہ 40 دن اللہ دا نبی یونس علیہ السلام مچھی دے پیٹ اندر رہنے۔ مولوی سبیکر اندر اعلان کردہ بھائی او مچھی جنت میں جائے گی، کیوں؟ اس مچھی دے پیٹ اندر اللہ دا نبی یونس علیہ السلام رہنے۔ سمجھدار بندے بیٹھے ہو، سوال کیتا جناب کیا مچھی نے نمازاں پڑھیاں نہیں، قرآن پڑھیا نہیں، صدقہ خیرات کیتا نہیں، تے مچھی جنت در کی میں جائے گی؟ جواب دینے والا جواب دوے گا پہیا گل لے وے او مچھی ہو وے جدے پیٹ اندر اللہ دا نبی یونس علیہ السلام روے تے رب انہوں جنتی بنا دیندہ ہے۔ جدے پیٹ اندر جناب یونس علیہ السلام رہن 40 دن او مچھی دے جنت در ٹر جاندی ہے، تے جدے پیٹ اندر 9 مہینے نبیان دا سردار روے اس ماں دا کی مقام؟ سبحان اللہ، ماشاءاللہ۔ جدے پیٹ اندر 9 مہینے کی بلا نبیان دا سردار روے اس ماں آمنہ دا کی مقام ہوگا؟ جدی گودی اندر نبیان دا سردار ہوگے اس ازواج دا کی مقام ہوگا؟ جدے کندیاں تھے نبیان دا سردار ہوگے اس یار غار دا کی مقام؟ حضرات اگے آؤ، تفسیرہ ندرے بات ملتی ہے کہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے نا فتح مکہ دے موقع تھے، کریم نبی نے فرمایا علی جی آقا، فرمایا میرے کندیاں دے سوار ہو، توجہ حضرات بڑی توجہ، میرے کندیاں دے سوار ہو بت لاؤ۔ عرض کی تھی آقا میری غیرت گوارا نہیں کر دی، میں محمد صلی اللہ علیہ وسلم دے کندیاں ہوتے اپنا قدم رکھاں، سونا میں کھلونا اپنا قدم مبارک تسی میرے کندیاں تے رکھو۔ کیڑا علی؟ جڑے علی نے ایک ہاتھ دے نال خیبر نو فتح کیتا، اس علی نے عرض کی تھی سونا مہربانی کرو نا۔ کریم نبی نے فرمایا علی تو نبوت دا بوجھ نہیں اٹھا سکتا، برداشت نہیں کر سکتا۔ توجہ حضرات بڑی توجہ، ایک ویلہ اور علی نے عرض کی تھی سونا مہربانی کرو نا، کرو فرماؤ ذرا۔ امام الانبیاء علیہ السلام نے نا علامہ عبدالقدوس صاحب ایک قدم رکھیا علی دے کندے آگے، کتاب میں اندر ملتا ہے علی دی شان دی نفی نہیں کرنا کر۔ توجہ حضرات کتاب میں اندر ملتا ہے کہ جناب علی دی پشانی دے پسینہ آ گیا، کریم نبی نے فرمایا علی میں تینوں کیا سی تو نبوت دا بوجھ برداشت نہیں کر سکتا۔ ایک ویلہ اور ایک ویلہ جدو یار غار مصطفیٰ رازدار مصطفیٰ افضل البشر بعد الانبیاء بالاتفاق بالتحقیق جناب ابو بکر صدیق نے عرض کی تھی نا سونے لج پالی فرماؤ نا، پچھے دشمن لگے نے، دشمن دا خوف ہے، سونا ابو بکر بہندہ تسی میرے کندیاں دے سوار ہو جاؤ۔ نارو کی دے رہنے والے مسلمانوں توجہ کرنا، عقیدے دی گل کرن لگا، کریم نبی دے غلاموں، کریم نبی دا غلام ابو بکر بولے سونا میں بہنا تسی میرے کندیاں دے سوار ہو جاؤ، میں تنوں لے کے غار اندر جانا۔ اتھے نبی نے فرمایا علی جی آقا، فرمایا تو نبوت دا بوجھ برداشت نہیں کر سکتا۔ اتھے ابو بکر نبی دی بارگاہ عرض کردا سونا میں بہنا میرے کندیاں دے سوار ہو جاؤ۔ کوئی عقیدے دا مولوی، کوئی ملا
مفکر محدث بیان نہیں کردا کہ نبی نے فرمایا وے پیارے ابو بکر تو نبوت دا بوجھ نہیں چک سکدا. ہن ابو بکر عرض کی سونا اے لجپالی فرماؤ نا, اے کریمہ مہربانی کرو نا. کریم نبی دے غلاموں توجہ کرنا, کریم نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو بکر کی چاہنا ہے؟ سونا میں چاہتا ہے ماں میں بہنہ میرے کنیاں دے سوار ہو جاؤ. امام الانبیاء دے غلاموں, کریم نبی دے غلاموں, میرے آقا صلی اللہ علیہ وسلم ابو بکر دے کنیاں دے سوار ہوئے نے. میرے نبی نے یہ نہیں فرمایا کہ ابو بکر تو نبوت دا بوجھ نہیں اٹھا سکدا. حضور نے دسیا لوگو جدا تعلق محمد دے نال ہو جائے رب انہوں ازلا تو پاک فرما دے گا. رب انہوں ازلا تو پاک فرما دے ہے. توجہ حضرات, شاہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ آپ فرمانے لوگوں او جگہ او ترتیب او زمین دا ٹکرا جتھے امام الانبیاء لیٹے ہیں, جتھے کریم نبی دا جسم پاک ہے, فرمایا او جگہ او ترتیب او زمین دا ٹکرا رب دے عرش نالوں بھی افضل ہے, بیت اللہ نالوں بھی افضل ہے. او دی وجہ فرمایا جدا تعلق نبی دے جسم دے نال ہو جائے. حضرات توجہ کرنا, اپنی بات دا ذمہ دار ہاں. تنہ وسیلیاں دے نال, تنہ وسیلیاں دے نال, تنہ واسطیاں دے نال جدا تعلق نبی دے جسم دے نال ہوئے او جگہ او زمین دا ٹکرا او ترتیب رب دے عرش نالوں بھی افضل ہے, او بیت اللہ نالوں بھی افضل ہے. تے جدا تعلق نبی دے جسم دے نال ہوئے اس ماں آمنہ دا کی مقام ہوگا, اس باپ عبداللہ دا کی مقام ہوگا, لحموں کا لحمی جسموں کا جسمی اس علی دا کی مقام ہوئے گا. لوگوں توجہ کرنا, اس یار غار دا کی مقام ہوئے گا جن نے موڑے دے نبیان دے سردار نو چکیا. اللہ فرماندہ انما یرید اللہ لیجزہبا عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. انجری محبت نہ کہو سبحان اللہ. اللہ فرماندہ سونا تیرے رب نے ارادہ کیتا میں پلیتی نجس نو تیرے کر تو دور کر دیا. جیڑا بھی پلیت جیڑا نجس تواڈے کر دے نال لگیا میں تواڈے کر دی برکت دے نال اونوں وی پاک فرما جاؤں. حضرات توجہ کرنا, جیڑا پلیت جیڑا نجس محمد دے گھر دے نال لگے رب انہوں پاک کردہ ہے, انج پاک کردہ ہے جنہیں پاک کرن دا حق ہے. جیدے گھر امام الانبیاء دے غلاموں توجہ کرنا, جیڑا امام الانبیاء دے گھر آئے انہوں دے رب پاک کر دیندہ ہے. تے جیدے گھر نبیان دا سردار جائے اس ابو بکر دا کی مقام. عزیزہ نے گرامی توجہ فرمانا, امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں تاجدار صداقت حضرت ابو بکر صدیق جڑے نبی دی بارگاہ اندر بیٹھے نے. میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو بکر جی آقا, میرے آقا نے فرمایا یا ابا بکر لم یعرفنی حقیقتا غیر ربی. فرمایا ابو بکر سن لے اپنے رب تو علاوہ میرے رب تو علاوہ میرے نبی نے فرمایا میری حقیقت نو تو بھی نہیں جان سکدا. اے ناروگی دے رہنے والیوں توجہ کرنا, کیڑا ابو بکر صبح سورج چڑھ جاتے ابو بکر نبی دے نالے, رات پہندی ہے ابو بکر نبی دے نالے, سورج ٹلدا ہے ابو بکر نبی دے نالے. کریم نبی نے فرمایا ابو بکر جی آقا, لاجپال نبی نے فرمایا میرے اللہ تو علاوہ فرمایا میری حقیقت نو تو بھی نہیں جاندہ بلکہ کتاب اندرنج بھی ملدہ ہے. میرے نبی نے فرمایا اے صحابہ جی آقا, فرمایا اللہ نے سارے مقام بڑھا دیتا ہے پر میرا ابو بکر ہوئے جدے صحابیت دا ذکر اللہ دے قرآن اندر موجود ہے. حضرات توجہ, امام الانبیاء دے غلاموں ابو بکر صدیق ہوئے جدے صحابیت دا ذکر اللہ دے قرآن اندر ہے. سارے صحابہ بڑی شان والے نے, سارے صحابہ بڑے مقام والے نے. ایک دن امام الانبیاء صلی اللہ علیہ وسلم غلام اندر بیٹھے نے جی میں تسی بیٹھے ہو نا, حضور دے غلام انج نہیں سن ویندے. توجہ, حضور دے غلامہ دا معمول مبارکے ہوندا سی, کسے وال نہیں سن ویندے. توجہ حضرات توجہ,
حضور دے غلام ٹک ٹکی لا کے حضور دے چہرے وال ویندے سن. میرے آقا نے فرمایا صحابہ جی آقا، فرمایا ہر بندہ جنت دا مشتاق ہے. فرمایا ایک کئی میرے غلام ایسے نے جنہ دی جنت مشتاق. عزیزان گرامی توجہ فرمانا، امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں، میرے آقا دی بار کے اندر عرض کیتی گئی سونے او کیڑا بندہ ہے قاری قرآن پڑھدا یا اللہ تو راضی ہو جا، اللہ راضی ہو کہ منو جنت عطا کر دے. قاری قرآن پڑھدا یا اللہ تو راضی ہو جا، اللہ راضی ہو کہ منو جنت عطا کر دے. سگی سخاوت کر دے، اللہ راضی ہو جا منو جنت عطا کر دے. حضرات جہاد والا جہاد کر دے یا اللہ، شہید جہاد کر دے، اللہ راضی ہو جا منو جنت عطا کر دے. فرمایا کئی میرے غلام ایسے نے جنہ دی جنت مشتاق ہے. سونیا کیڑے نے؟ تھوڑی دیر گزری جناب تاجدار صداقت حضرت ابو بکر صدیق آ گئے. جدو ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تشریف لے آئے، میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے غلاموں جی آقا، فرمایا ہر بندہ جنت دا مشتاق ہے. فرمایا میرا ابو بکر ہووے جدی جنت مشتاق، میرا ابو بکر. تکبیر. یار کیوں سارے بڑے سست بہ گئے ہو؟ نعرہ تکبیر. ویکھو اتنی سردی وچ قاری صاحب آئے نے، پھر کیڈا وجدانی خطاب پہ فرماندے نے. تسی مسجد وچ بہ کے اتنا بہترین گرم ماحول پھر بھی نہیں بول دے پے. محبت نال سارے جوش نال نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری. بھائی حضرات گزارش ہے قاری صاحب قبلہ دی محبت انہاں دا پیار اللہ سلامت رکھے. توجہ فرمانا، اج جڑا اے ہون وقت گزردا ہے نا پیا اج دا بہت بڑا صدمہ ہے. ایک دے میرے چاچو جان دا انہاں دا اج وصال ہویا، 8 بجے انہاں دا جنازہ سی. دوسرا برادر مکرم خطیب پاکستان مقبول عوام حضرت علامہ مولانا صاحبزادہ میاں خلیل احمد جامی صاحب خطیب اعظم شیخو پورا، انہاں دا بھی وصال ہو گیا. لیکن میں صدمے نو برداشت کردے ہویا میں کیا پروگرام خراب نہ ہوئے. ہو سکتا ہے اللہ تاجدار صداقت دا صدقہ اللہ انہاں دی بخشش فرما دے. تو میں تواڈی محبت ویکھ کے تواڈا پیار دے کے آیا. لیکن تسی میں نہیں آندا کہ بولو، لیکن میں توجہ نال میری گفتگو سنو. اگے بھی ماشاءاللہ توجہ نال سنو، لیکن ہور توجہ کرو. ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تشریف لے آئے نا تے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرا ابو بکر ہوئے جدی جنت مشتاق. فرمایا میرا ابو بکر ہوئے جنوں جنت دے 8 دروازے تمنا کرن گے یا اللہ ابو بکر ساڈے وچوں ہوئے. عزیزان گرامی توجہ کرنا، ایک وقت آیا کریم نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہر کسے دے آسان دا بدلہ میں دنیا دے اتار دیتا ہے، میرا ابو بکر ہوئے جدے آسان دا بدلہ میں دنیا اندر نہیں اتاریا، قیامت نو میرا خدا اتارے گا. عزیزان گرامی توجہ کرنا، علماء لکھتے ہیں کہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا پیارا غلام جدا نام بلال ہے. لوگو امیہ بن خلف دا غلام ہے. اے امیہ بن خلف کون جڑا حضرت بلال نو تکلیفاں دیندا ہے، طرح طرح دیاں تکلیفاں دیندا ہے. جناب ابو بکر صدیق حضور دی بارگاہ وچ بیٹھے نے اور امام الانبیاء دے غلاموں توجہ کرنا، ابو بکر حضور دی بارگاہ اندر بیٹھے ہوئے نے، امام الانبیاء دی بارگاہ اندر بیٹھے نے. ابو بکر دی آنکھاں چوں آنسو آ گئے. لوگوں میرا نبی تے ہوے اپنا رہ گیا، میرا نبی کسے غیر دے اتھر بھی برداشت نہیں کردا. لوگو آفی جلندری بولیا دیکھیاں دا لوگو عام نبی تے نہیں نا، اے تے او نبی ہے لوگی پتھر مارن، میرا نبی دعاواں دیندا ہے. لوگو آفی جلندری بول گیا دا عام نبی تے نہیں نا، اے تے او نبی ہے کہ نبیوں میرا رحمت لقب پانے والے، نبیوں میں رحمت لقب پانے والے، اپنے برائے کا غم کھانے
مصیبت میں غیروں کے کام آنے والے، مصیبت میں غیروں کے کام آنے والے، محمد ہمارے بڑی شان، محبت نہ سارے پڑھو، محمد ہمارے بڑی شان والے، سنے جوڑے عرشاں تھے چڑھ جان والے۔ امام الانبیاء دے غلاموں توجہ فرمانا، میرے کریم نبی نے فرمایا ابو بکر کیوں رونا ہے؟ عرض کی تھی لجپالا کا جنہ جو میاں بلال نو مار دائیں بیا، سونا اگر تسی منو اجازت دے وہ میں بلال نو امیہ کو نو خریدنے، اگر تسی اجازت دیو تے میں بلال نو امیہ کو خریدنے آما۔ حضور نے فرمایا خرید لیا۔ توجہ، حضرت بلال رضی اللہ تعالی عنہ امیہ بن خلف بلال نو تکلیفاں دے رہے ہیں، مار رہے ہیں۔ حضور نے فرمایا ابو بکر جاؤ۔ صدیق اکبر اٹھے تھے، حضور نے نا اپنی جیب چ ہتھ پایا، توجہ کرنا حضرات، جیب جے سرکار نے ہتھ پایا، فرمایا ابو بکر میرے کل بھی حصہ لے لے۔ عرض کی تھی سونے اے لجپالا کا کریم نبی ابو بکر بھی تو آڈا غلام ہے، ابو بکر دا مال بھی تو آڈا ہے، سونا لجپالی فرماؤ نا میں بلال نو خرید کے لے ہونا، تو تم بلال نو خرید کے آندہ۔ عرض کی تھی سونے غلام بلال بھی حاضر ہے، غلام صدیق بھی حاضر ہے۔ میرے لجپال نبی نے فرمایا اے صدیق جی آقا، فرمایا تو بڑا احسان کیتا ہے کہ امیہ کلوں بلال نو خرید آندائی۔ فرمایا صدیق سن، میں محمد صلی اللہ علیہ وسلم تیرے احسان دا بدلہ نہیں اتاراں گا، تیرے احسان دا بدلہ قیامت میں میرا خدا اتارا۔ حضرات توجہ کرنا، حضرت بلال پاک رضی اللہ تعالیٰ عنہ خریدن والا کون ہے؟ جدا نام ابو بکر صدیق ہے، اور اہل بیت دا حضور نبی پاک دے صحابہ نے جڑا پیار سی۔ توجہ حضرات، یار لوگوں نے کتاباں دے اندر بعد موجود ہے۔ حضرت ابو بکر صدیق وقت دے نے امیر المومنین، آپ جا رہے ہیں راستے دے اندر، حضرت آقا حسین کھیل دینے پہ، توجہ کرنا، ابو بکر صدیق نے آقا حسین نو چکیا، چک کے سینے نہ لایا، کدی قدمہ نو چم دینے، کدی ہتھاں نو چم دینے۔ توجہ حضرات توجہ، کدی ہتھاں نو چم دینے۔ پوچھن والے نے پوچھیا ہے کہ آپ نے فرمایا لوگوں سنو، ابو بکر نو اپنی جمی اولاد نالوں نبی دی اولاد زیادہ پیاری ہے۔ جڑے حضور دے صحابی انہاں حضور دی آلن پیار کرن، انہی حضور دی آلن محبت کرن، انہاں بارے بندہ زبان درازی کرے۔ حضرات توجہ کرنا، سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے ایران فتح کیتا، مولا علی آئے، آکے مبارک دینے واسطے آئے، آکے فرمایا یا اخی اے میرے پرا عمر تینوں مبارک ہوئے، قادی تو آڈے ہتھوں اللہ نے ایران نو فتح فرما۔ توجہ حضرات توجہ کرنا، ایران تو جو فتح کیتا دو شہزادیاں آئیاں، ایک دا نا شہربانو، ایک دا نا گیان بانو۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے فرمایا کہ ساڈا حسین کتھے دے؟ حسین حضر جناب میں حضر، ایک بازو پکڑے آقا حسین دا، ایک بازو پکڑے شہربانوں دا، نکاح پڑیا کنے جدا نا عمر فاروق۔ توجہ نے گال سننا، میں اپنی بات دا ذمہ دار ہوں، نکاح پڑیا کنے فاروق اعظم۔ اس دور دی اندر تسی دے میں جدے نال اختلاف ہوئے، نکاح پڑھانے دے دور دی گالے سی مگر نماز نہیں پڑھ دے۔ سب تو پہلا کام اس یہ کرنے ہیں کہ امام نے اختلاف ہوئے، سب تو پہلے بابا جی نماز چھڑنے ہیں، اپنے آپ میں وضو کرنے دا پتہ نہ ہوئے، اسی نماز چھڑ دیں گے، ساڑی ہوندی نہیں دے مگر ہن جے مولا علی دا فاروق اعظم میں اختلاف ہوندا تے فاروق اعظم کدی ایران دے بادشاہ دی دھی دا نکاح حسین دے نال کر دے، اپنے پتر نال کر دے نا۔ آپ نے نکاح کر کے دسیا لوگو عمر دا علی نال اختلاف نہیں بلکہ دے نال پیار ہے۔ حضرات تھوڑی دیر گزری، آپ نے فرمایا میرے یار محمد بن ابو بکر دا پتر محمد کتھے وے جناب میں حاضر۔ ایک بازو پکڑیا محمد بن ابو بکر دا، ایک بازو پکڑیا گیان بانو دا، نکاح پڑھ دیتا۔ اللہ نے
آقا حسین نو پتر دیتا جدا نام رکھیا زین العابدین اللہ نے زین العابدین نو پتر دیتا جدا نام رکھیا امام محمد باقر ادھروں اللہ نے حضرت محمد بن ابو بکر نو پتر دیتا جدا نام رکھیا قاسم اللہ نے قاسم نو بیٹی عطا کیتی جدا نام رکھیا ام فروا دا نکاح امام محمد باقر دے نال ہویا توجہ حضرات امام محمد باقر نو اللہ نے ایک پتر عطا کیتا جدا نام امام جعفر صادق رکھا انجنی محبت نہ کرو سبحان اللہ پوچھیا گیا آقا حسین دسو آقا زین العابدین اور آقا امام محمد باقر کو پوچھیا گیا جناب دسو نا امام حسن نو صادق کیا جاندا ہے نا امام حسین نو صادق کیا جاندا ہے نا امام زین العابدین نو صادق کیا جاندا ہے نا امام محمد باقر نو صادق کیا جاندا ہے تو آڈے نا دے نال صادق کیوں لگدا ہے آپ نے فرمایا سوال کرنے والیا سنو والدانی مرتین فرمایا دو وارا ابو بکر میرا دادا لگدا تے دو وارا میرا نانا لگدا سنیو الحمدللہ اسی حضور دی آل دے بھی غلام ہاں تے حضور دے صحابہ دے بھی غلام اسی صحابہ دی محبت دی آڑ اندر حضور دی آل دی توہین نہیں کر دے حضور دی آل دی محبت دی اندر حضور دے صحابہ دی توہین نہیں کر دے اسی حضور دے صحابہ دے بھی غلام ہاں تے حضور دی آل دے بھی عزیزان گرامی توجہ کرنا وقت گزردا گیا کہ بندہ جناب امام جعفر صادق دے کو لایا کہ کہندا امام پاک میں کہ سوال کرنا چاہنا فرمایا بولو حضور میں سوال کرنا چاہنا قبلہ میں نوے دسونا کہ آ تلوار مجھے برات دینال آراستہ کرنا جائز کرنا جائز آپ نے فرمایا سوال کرنا والے ہیں جائز حضور کوئی دلیل دے ہو آپ نے فرمایا جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو آمنی تلوار دی مٹھ چاندی دی سی سوال کرنا والے ہیں جناب کیا تسی بھی ابو بکر نو صدیق من دے ہو لوگو توجہ میرے ول کرنا کیا تسی بھی ابو بکر نو صدیق من دے ہو آپ نے فرمایا سوال کرنا والے نام صدیق نام صدیق نام صدیق پوچھنا والے میں ابو بکر نو صدیق مننا پوچھنا والے میں ابو بکر نو صدیق مننا پوچھنا والے میں ابو بکر نو صدیق مننا پوچھنا والیا میں ابو بکر نو صدیق مننا وا حضرات وقت گزردا گیا گھڑیاں گزردیاں گئیاں جناب ابو بکر صدیق نے میرے آقا دا کلمہ پڑھیا جدوں کلمہ حضور دا پڑھیا گیا ایک دن ابو بکر نے عرض کی لاجپال آقا صلی اللہ علیہ وسلم میرا دل کردا ہے جدوں ساڈا اللہ بھی سچا ہے اللہ دا دین بھی سچا ہے اللہ دا رسول بھی سچا ہے سونا اگر تسی اجازت عطا کرو میں مکے دے چوک اندر کھلو کے اعلان کرنا چاہنا وا میں مکہ دے چوک اندر کھلو کے تھوڑی رسالت دی گواہی دینا چاہنا وا میرے نبی کریم علیہ السلام نے فرمایا اے پیارے صدیق جی حالات بہتر نہیں ہے عرض کی دی سونا تسی مہربانی کرو نا المختصر کے امام الانبیاء دے غلامو میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے پیارے صدیق جی میں تیری مرضی ہے ابو بکر صدیق جائے مکہ دے چوک اندر جہاں کہ آپ نے اعلان کیتا لوکاں نے ماریا حتیٰ کہ ابو بکر نو انہاں کو ماریا اپنے والوں مار مکا کے واپس آ گئے ابو بکر دی والدہ نو کسی نے جا کے دسے اما تیرا ایک پتر کافرہ نے مار دیتا ہی ہے ماں جلدی دینا لئی آ کے پتر دے سر تے ہاتھ پھیریا تے ماں دی ہاتھ دی تلی دے نال پتر دے سر دی کھلڑی پہ لگ دی ہے ماں لے کے گھر دے اندر آ گئی ہے لوگوں توجہ کرنا ترائے دن ہو گئے پتر نے ہوش نہیں کیتا ماں دا خیال ہے میرا پتر انہیں ہوش کرے گا میرا پتر کبے گا اماں گرم گرم دودھ دے دے اماں منو کافرہ نے اتھے بھی تکلیف دیتی ہے اماں پتھر گرم کر کے منو ٹکور کر دے یا اماں منو گرم پٹی کر دے منو سکون مل جائے گا حضرات توجہ کرنا ترائے دن گزر گئے ابو بکر نے ہوش نہیں کیتا لوگوں توجہ کرنا 3 دنوں تو بعد ابو بکر دی
اکھ کھلی ہے ماں جلدی دینا رہی ہے ماں دا خیال ہے میرا پتر کہے گا ماں گرم گرم دودھ دے دے اماں منو پتھر گرم کر کے ٹکور کر ماں قریب آئی دے ماں دا خیال ہے میرا پتر دودھ منگے گا ابو بکر صدیق نے فرمایا اماں ماں فعل رسول اللہ ماں فعل رسول اللہ اماں دس میرے یار دا کی حال ہے اماں میرے یار دا کی حال ہے برادری کنبا کٹھا ہویا ہونا کہ آج بھی تو او دا نام پیا لینا جدے مگر انیاں تکلیفاں برداشت کی دیا نہیں ہون بھی او دا نام پیا لینا فرمایا دفاع ہو جاؤ میری کوئی بلادری نہیں میرا کوئی قبیلہ نہیں فرمایا آج بھی محمد دا غلام میں کل بھی محمد دا غلام حضرات توجہ ابو بکر صدیق دی والدہ کہندیاں نے کہ ہون دسو کی کراں عرض کی تھی اماں جان جناب عمر فاروق دی پہن وال جاؤ ام جمیل وال جاؤ آپ ام جمیل وال گئیاں ام جمیل آئیاں جناب ابو بکر صدیق دے کول فرمایا ام جمیل دس میرے یار دا کی حال انج نہیں محبت نہ سارے کہو سبحان اللہ میرے یار دا کی حال ہے آپ نے فرمایا چلو ابو بکر سرکار دی بارگاہ جانے ابو بکر دی والدہ سرکار ابو بکر نال لیا حضور دی بارگاہ اندر توجہ حضرات میرے آقا بیٹھے جو صدیق نو ہوندیاں ویکھے نا توجہ کریم نبی صلی اللہ علیہ وسلم اٹھے ابو بکر دے قریب ہوئے ابو بکر چکے سرکار ادو زیادہ چکے ابو بکر قدمی گرے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے بازو تو پکڑ کے کھڑا کیتا کھڑا کر کے سینے نہ لایا فرمایا ابو بکر میں تینوں کیا سی عرض کی تھی سونے انی تکلیف تے ابو بکر نو مار کھاندیا نہیں ہوئی جنی تکلیف تیرے آنسو ویکے ہوئی ہے سونا جی ابو بکر دی مار دا مول پانا ہی میں ماں نال لے کے انہوں کلمہ پڑھا کے اپنی غلامہ بنا آخری گل جیسا حضرات ابو بکر صدیق دا تعلق امام الانبیاء دے نال ہے کسے اور دا نہیں خود بھی غلام والدین بھی غلام اولاد بھی غلام اولاد بھی غلام تے بیٹی مومنہ دی حضرات اس دور دی اندر تسی تے میں مذہبی لوگ اسیان نے کسی دے گھر دولہ بن کے ہوندہ ہے مولوی کسی دے گھر دولہ بن کے ہوندہ ہے شیخ القرآن شیخ الحدیث مفتی ملا مفکر محدث لیکن قربان جاواں کیسا ویلا ہوئے گا کار ابو بکر دا ہوئے گا تے دولہ بن کے اون والا نبیان دا سردار ہوگا عزیزان گرامی توجہ کرنا مذہبی لوگ کسی دے گھر دولہ بن گئے ہوندہ ہے مولوی کسی دے گھر دولہ بن گئے ہوندہ ہے مفتی کسی دے گھر دولہ بن گئے ہوندہ ہے حافظ قرآن کسی دے گھر دولہ بن گئے ہوندہ ہے پیر کسی دے گھر دولہ بن گئے ہوندہ ہے شیخ القرآن کسی دے گھر دولہ بن گئے ہوندہ ہے ایم پی ایم این اے چیمہ چٹھا بڑیچ بٹو ہنجی بٹو بڑیچ حضرات ابو بکر تیرے قدمہ تو قربان جاوا او جی دے گھر دولہ بن کے آن والا نبیان دا سردار حضرات آج تو نکاح پڑھایا جاندہ ہے نکاح کھانگا ہو کے اجابو قبول کرواندہ ہے آندہ فلانے دی بیٹھی انہا حق مار اندر تو قبول کی تھی او دولہ میں آندہ میں قبول کی تھی جدو امام الانبیاء دا نکاح اما ایشد نال ہوندہ ہوئے گا نکاح خانے رزقی تھی ہوئے گی سونے ابو بکر دی بیٹی ایشا انہا حق مار دے اندر تو ساں قبول کی تھی میرے رب نے فرمایا ہوئے گا سونیا ایک کار بھی چنگا ہے ایک جوڑا بھی چنگا ہے تسی فرما دیو میں قبول کی جدوں جناب فاروق اعظم دی حضرت حفصہ دا نکاح امام الانبیاء دے نال ہویا ہوئے گا حضرات میرے نبی نے فرمایا لوگوں جتھے تساں اپنے نکاح کیتے جتھے تساں اپنی تیاں دے نکاح کیتے فرمایا میں اپنی مرضی نہیں کی تھی میں اوتھے نکاح کیتے جتھے میرے رب نے میں حکم فرمایا انہاں دے بارے اللہ نے فرمایا رضی اللہ عنہ و رضو عنہ میں انہاں تے راضی ہو گئے اے میرے تے راضی ہو گئے میں نے ایک گل دسو سمجھدار بندے بیٹھے اس دور اندر کوئی بندہ اٹھ کے میں اپنی مثال دینا میرے باپ نو برا آکھے میرے ساکہ نو برا آکھے تے میں ادھر کہا سلام علیکم کیا حال پا دیا تو میں چھا پیا یا میں توڑے باپ نو برا کما تسی میری خدمت کرو گے غیرت مند ہوئے رکھوے خبردار تو کون میرے باپ نو برا کہنے والا
حضرات حضور دے صحابہ نے جنہاں نے تن من دھن حضور دے نا تو قربان کر دیتا، اور حضور نے فرمایا لوگو میرا ابو بکر ہو جدے نال میں بھی پیار کرنا، میرا اللہ بھی پیار کردا ہے، جیڑا ابو بکر نال پیار کرے گا وہ مومن ہون دی دلیل، تے جیڑا ابو بکر نال عداوت رکھے گا فرمایا انہیں محمد نال عداوت رکھے گا، تے جیڑا محمد نال عداوت رکھے گا وہ میرے اللہ نال عداوت رکھے گا۔ حضرات الحمدللہ سنیوں سانو اپنے عقیدے تے ناز کرنا چاہیے، اور جناب مولا علی رضی اللہ تعالیٰ عنہ ایک دن جناب صدیق اکبر نے ملاقات ہوئی نا، کہ جناب صدیق اکبر کہنے علی تینوں مبارک ویکھا دی، فرمایا میں نبی دی بارگاہ میں بیٹھا ہاں، حضور نے فرمایا ابو بکر جنت اندر ہو جائے گا جنوں ٹکٹ علی دے گا، فرمایا صدیق تینوں بھی مبارک ہوئے، کہا دی میں نبی دی بارگاہ دے اندر ساں، لاجپال نبی کریم نبی نے فرمایا پیارے علی ٹکٹ اونوں دویں جی دے سینے اندر ابو بکر دا پیار۔ عزیزان گرامی اسے واسطے اسی امام الانبیاء دے گھر والے دے بھی غلام، اسی حضور دے صحابہ دے بھی غلام، بلکہ میرے اعلی حضرت شیر ربانی فرماندے نے سنیو اسی او سبزی دا نام بھی ادب نال لینے کدو شریف کیوں انہوں مدینے والے نے پسند فرمایا۔ اللہ فرماندہ ثانی اثنین اذ ہما فی الغار، او جدو دوویں غار اندر سن، حضرات اللہ فرماندہ وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ، سونا انہاں لوگاں نو فرما دیو اگر انہاں نے منو مننا انج منن جی میں محمد یا یارہ نے منیا، علماء کہتے ہیں محمد دے یار کون نے، انج منو جی میں ابو بکر نے منیا ہے، انج منو جی میں عمر نے منیا ہے، انج منو جی میں عثمان غنی تے مولا علی نے منیا ہے۔ اللہ کریم امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے صدقے دے نال اللہ میری تواڈی حاضری قبول فرمائے، اللہ میزباناں دا اہتمام کرنا اللہ قبول فرمائے، یار زندہ صحبت باقی وما علینا الا البلاغ المبین۔ سبحان اللہ، ماشاءاللہ کیا بات ہے۔ حضرت علامہ مولانا ابو بکر جامی صاحب بڑے خوبصورت انداز دے وچ تاجدار صداقت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ دی سیرت دے حوالے دے نال گفتگو فرما رہے سن۔ ہوئے تسی بات نہیں ہوندے کی کرن ڈے ہو، اگے ہو جاؤ، اگے آؤ، شاباش تسی چنگا اپنی بکری محفل جمائی، اگے ہو جاؤ، اگے ہو جاؤ۔ صدیق اکبر دی ذات وہ ذات ہے کہ جی تیری میری تعریف دی محتاج نہیں، صدیق اکبر دی ذات وہ ہے کہ جدی شان اللہ دا قرآن بیان پیا کردا ہے، جدی شان نبیان دا سلطان بیان کرے وہ دی شان کو دنیا والا گھٹا سکدا نہیں۔ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دے بارے وچ حضرت صاحب ارشاد فرما رہے سن کہ جنت دے 8 دروازے نے، کتنے نے؟ 8، کتنے نے؟ یار جتھے جانا ہے کم از کم پتہ تے ہونا چاہیے ہے نا، کہیں جہنم دے گن گن کے دستے نہ سا کدی نہیں دے دستے، صرف اس واسطے کہ ساڈا اوتے تعلق ہی کوئی نہیں، جتھے تعلق ہے وہ دا پتہ ہونا چاہیے ہے۔ جنت دے دروازے کتنے نے؟ 8۔ میرے مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ونڈ کر کے دیتی ہے، فرمایا کوئی نمازیاں دا دروازہ، کوئی حاجیاں دا دروازہ، کوئی نیکوکاراں دا دروازہ، کوئی شہیداں دا دروازہ، ہر دروازے وچوں وہ عمل کرنے والا جنت وچ جائے دا۔ لیکن مسلمانوں سنو، میرا صدیق او صدیق ہے کہ جنت دی 8 دروازے اس چیز دی حسرت کرن دی اللہ ابو بکر نو ساڈے وچوں گزار دے۔ تسی نہ آکھیا جے سبحان اللہ۔ جنت دا ہر دروازہ، 8 دروازے جنت دے، ہر دروازہ یہ تانگ رکھے دا، حسرت کرے دا کہ اللہ ابو بکر نو میرے وچ داخل کر دے۔ جنت دا ہر دروازہ میرے ابو بکر صدیق دی تانگ رکھے دا۔ اتنی شان والا ابو بکر صدیق ہے، اتنے مقام والا ابو بکر صدیق ہے۔ حضرات گرامی کائنات میں حضرت ابو بکر صدیق دی مثل کوئی نہیں، مثال کوئی نہیں۔ افضل البشر بعد الانبیاء دا خطاب سوائے ابو بکر صدیق دی ذات تو کسی نے عطا نہیں کیتا گیا۔ اتنی عظیم ہستی ہے، مسلم ہے محمد سے وفا صدیق اکبر کی، نہیں بھولی زمانے کو ادا صدیق اکبر کی۔ اللہ رب العالمین
حضرت صاحب دے علم وچ، عمل وچ، عمر وچ، ذوق وچ، شوق وچ مزید برکتاں عطا فرمائے۔ ہن تواڈے سامنے مختصر جی حاضری واسطے تشریف لے آندے نے ساڈے جڑے مہمان بلائے سن وہ پنڈی بٹیاں دی کچھ دھند دی وجہ تو تے کچھ اتنے نہ حادثہ کوئی ہے ٹریفک دا ہویا جی دی وجہ تو ٹریفک بند ہے، تقریباً 3.5-4 گھنٹے ہو گئے پھسے نے اتنے، 3.5-4 گھنٹے ہو گئے پھسے نے اتنے، نہ ٹریفک اگے جاندی پئی ہے تے نہ انہاں دی گڈی اگے نکلدی پئی ہے، پنڈی بٹیاں دی سرگودے تو چل کے آئے نے۔ چلو قسمت دی بات ہوندی ہے، ویسے میرا اپنا ایک ذاتی دل سی کہ انہوں دا خطاب جڑا ہے نا تانوں بھی سنوایا جائے، انداز بڑا کمال دا ہے، نوجوان خطیب نے ماشاءاللہ، خطیب ابن خطیب نے بڑا سونا انداز سی، لیکن قسمت کہہ کچھ نہیں سکتے، جویں میرے مالک نو منظور ہوندا ہے ہوندا ہون جیے۔ حضور دی ازواج دے وچوں ایک زوجہ دا نام حضرت ام حبیبہ، حضرت ابو سفیان دی بیٹی حضرت ام حبیبہ، ابو سفیان اجے کلمہ نہیں پڑھیا، حضور دے گھر ابو سفیان دی بیٹی، باپ آ گیا محبت رسول دے حوالے دے نال، باپ آ گیا گھر وچ داخل ہویا، چارپائی تے بسترا وچھیا ہویا سی، بیٹی نے بسترا اٹھا دیتا، چارپائی تے حضور دا بستر لگی ہے، بیٹی نے بسترا اٹھا دیتا ہے، باپ ویکھ کے حیران ہو کے کہندا ہے تیاں تے نہیں انج کردیاں، تیاں انج نہیں کردیاں، تیاں تے ماں باپ دے واسطے ایک بلائی دا سبب ہوندیاں نے، تے تو تیے میرے واسطے بسترا چک لیا ہے، ایدی کی وجہ ہے کہ بیٹی بول کے کہندی ابا اے بستر رسول اللہ دا ہے، تو نہ پا کے کلمہ نہیں پڑھیا، اس واسطے تیرے کلو بستر اٹھا لیا ہے، تیرے بہن دے قابل نہیں، اس واسطے کہ بستر پا کے میرے رسول دا بستر جو ہے۔ انج محبت حضور نال حضور دے صحابہ نے کیتی ہے۔ میں ملتمس ہاں حضرت علامہ خطیب صاحبزادہ حافظ محمد عبد القدوس صاحب، آپ دی خدمت وچ ملتمس ہاں کہ آپ تشریف لیا کے اپنے خوبصورت نورانی وجدانی خطاب تو ساڑھے دلانو محضود فرماندے نے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، ہر صحابی نبی، جدہ عقیدہ ہے وہ بولے، جدہ نہیں عقیدہ بے شک نہ بولے، ہر صحابی نبی، ہر صحابی نبی، ہر صحابی نبی، ماشاءاللہ۔